اللہ پاک نے حضرت نوح علیہ السلام دی زبان مبارک تو فرمایا ہے، حضرت نوح علیہ السلام نے سمجھایا اللہ دے بندے ہو انہاں دی پوجا نہ کرنا، مشرک نہ بن جانا ہے۔ کہنے لگے اپنے رباں نو نہ چھڈیا جائے، اپنے الہاں نو نہ چھڈیا جائے۔ فرمایا وقالوا لا تذرن آلہتکم، انہاں اپنے بتاں نو اپنے رباں نو نہ چھوڑیا جائے، ود سوا یغوث یعوق نصر نہ چھڈیا جائے۔ اللہ پاک نے انہاں ظالماں دا ذکر قرآن پاک اندر بیان فرمایا ہے۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم والا ہے، سنو حضرت نوح علیہ السلام دا تذکرہ بیان کر رہے ہیں۔ لوگوں سورہ ہود پڑھیے، دیگر قرآن پاک دی آیات تے غور فرمائیے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم والا آئے رکی فرماندے نے، فرمایا لقد ارسلنا نوحا الی قومہ، حضرت نوح علیہ السلام نو اللہ نے رسول بنا کے قوم والے بھیجے ہے۔ فرمایا فقال یا قوم اعبدوا اللہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم، إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب عليم۔ حضرات گرامی قدر، بزرگوں اور دوستوں اور عزیز ساتھیوں، انتہائی قابل قدر اور قابل احترام معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر سیدنا آدم علیہ السلام دا تذکرہ تساں احباب دے سامنے بیان کیتا سی۔ آج میں اللہ تعالیٰ دے دوسرے رسول نبی حضرت نوح علیہ السلام دا انشاءاللہ تذکرہ خیر کریں گے۔ اور اے دعا فرماؤ کہ
جو سیدنا آدم علیہ السلام دے واقعات دے وچوں سانو سبق ملے ہے، اللہ تعالیٰ اس نو یاد رکھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ چلو میں ایک مثال دے کے اپنی بات نو شروع کرنا۔ سیدنا آدم علیہ السلام نو جدوں نکال کے اللہ نے دنیا چ بھیجیا، چونکہ بھول گئے سی، دانا کھا بیٹھے، بڑا روئے۔ روون تو بعد انہوں نے توبہ کیتی ہے۔ توبہ کدے کولوں کیتی؟ اللہ کولوں۔ اگر میرے کولوں بھی ایسی کوئی خطا ہو جائے تواڈے کولوں یقیناً ساڈے کولوں ہوندا ہے۔ اپنے گناہاں دی معافی منگیا کرو، خطا ہو جائے تو اللہ کولوں معذرت کریا کرو، اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا اندر سیدنا آدم علیہ السلام تو بعد اللہ دے بڑے نبی سیدنا حضرت نوح علیہ السلام دنیا تے تشریف لے آئے۔ اس فرق تو غور کرنا، ایک رسول ہوندا ہے، ایک نبی ہوندا ہے۔ نبی اور رسول دے اندر فرق کی؟ نبی وہ ہوندا ہے جدے وحی نازل ہوئے اور پچھلے نبی دی شریعت نو آگے چلائے، اور رسول وہ ہوندا ہے جدے تے اللہ آسمان تو شریعت نازل فرمائے، یعنی آسمان تو کتاب نازل فرمائے۔ سیدنا نوح علیہ السلام اللہ دے نبی بھی نے اور اللہ دے رسول بھی نے۔ سیدنا نوح علیہ السلام دا قرآن پاک اندر تقریباً الف لام میم تو لے کے والناس تک 45 مرتبہ اللہ نے قرآن پاک اندر حضرت نوح علیہ السلام دا تذکرہ خیر فرمایا ہے۔ تو انو یہ بات یاد ہوئے گی کہ حضرت آدم علیہ السلام دا اللہ نے کنی باری تذکرہ کیتا سی؟ کوئی یاد ہے؟ چلو 25 مرتبہ پورے قرآن اندر حضرت آدم علیہ السلام دا اللہ نے تذکرہ 25 مرتبہ کیتا ہے، اور حضرت نوح علیہ السلام دا اللہ نے پورے قرآن اندر 45 مرتبہ تذکرہ فرمایا ہے۔ اے جڑیاں چیزاں ہوندیاں نے نا کچھ معلوماتی، انہاں نوں ذرا توجہ دے نال ذہن چ رکھیا کرو۔ بعض مورخین نے حضرت نوح علیہ السلام دا جو نام ہے وہ بیان فرمایا ہے کہ عبد الغفار۔ بولو کی؟ بعض نے حضرت نوح علیہ السلام دا نام کی لکھا ہے عبد الغفار۔ نوح علیہ السلام چونکہ نوح آپ دا لقب پڑ گیا سی، کیونکہ نوح دا معنی ہوتا ہے بہت رون والا، بہت زیادہ۔ تسی لفظ تو سنتے ہو نا، نوحہ خانی، نوحہ تو نوح یا نوح دا معنی رونا۔ علماء مورخین نے آپ دا نام عبد الغفار لکھے ہے، اور نوح آپ دا چونکہ لفظ سی بہت زیادہ رون والا۔ کئی مورخین نے ایدی وجہ اے بیان فرمائی ہے، گل بڑی پیاری ہے۔ حضرت نوح علیہ السلام نے ایک دفعہ گزر رہے، گزر دیاں انہوں نے کوئی کتا ویکھیا جنہوں خارش پئی ہوئی سی، ایسا کتا کہ جنہوں خارش پئی سی۔ نوح علیہ السلام نے کوئی اپنی زبان چو کوئی ایسی بات کہی، اللہ نے اس کتے نو زبان دیتی جو انسان بول دے۔ کتا کہن لگا یہ خارش میں نہیں پائی، یہ کنے پائی ہے؟ تے تسی نبی آپ نہیں بڑے، تہانوں بھی نبی اس رب نے بنایا ہے، تسی میرے تے اعتراض نہیں کیتا، تسی اس اللہ دے اعتراض کیتا ہے۔ میں خارش مینوں نہیں پئی، اس رب نے مینوں پائی۔ جدو حضرت نوح علیہ السلام نے ایک گل سنی تے اینا روئے، بس بہت زیادہ روئے۔ نوح دا معنی ہوندا ہے رون والا۔
تو حضرت نوح علیہ السلام دی بہت سارے اقوال نے، انہاں دے وچوں قول ایک یہ ہے کہ حضرت نوح علیہ السلام دی عمر 1400 سال سی۔ بہت سارے اقوال مگر راجے قول یہ ہے کہ نوح علیہ السلام دی عمر کنی سی؟ 1400 سال۔ خیر سیدنا نوح علیہ السلام دی جڑی قوم ہے نا، یہ بڑی اکھڑ طبیعت دی قوم، بڑی انہوں نے سمجھایا، بڑا سمجھایا مگر قوم سمجھی نہیں۔ یعنی حضرت نوح علیہ السلام دی ٹوٹل عمر 1400 سال ہے، جڑی آپ نے تبلیغ فرمائی ہے وہ 950 سال کی تھی۔ دن بھی رات بھی، سردی دا فکر نہیں، گرمی دا فکر نہیں، 950 سال اللہ دی توحید دا درس دیتا ہے۔ تے 950 سالاں دے اندر صرف 83 بندے، 82 بندے یا 83 بندے مسلمان ہوئے۔ تو حضرت نوح علیہ السلام اے بھی ذرا اپنے ذہن چ رکھو کہ حضرت نوح علیہ السلام دی قوم تو پہلے رب دی زمین تے کوئی مشرک نہیں سی، شرک دا نام و نشان ہی نہیں سی۔ سارے ایک واحد رب نو پکارن والے، ایک اللہ دی عبادت کرنے والے، ایک اللہ نو سجدہ کرنے والے، ایک اللہ نو مشکل کشا کہنے والے، ایک اللہ نو حاجت روا کہنے والے۔ یعنی قوم نوح تو پہلے کوئی بھی اللہ دی زمین تے مشرک نہیں سی۔ اصل اندر شرک دی ابتدا ہی حضرت نوح علیہ السلام دی قوم تو شروع ہوئی ہے، چونکہ نوح علیہ السلام دی قوم اندر نا 5 ولی سن، ود، سوا، یغوث، یعوق، نصر۔ سورہ نوح دی 24 نمبر آیت اندر اللہ نے ان کا ذکر فرمایا ہے۔ یعنی یہ 5 اللہ دے ولی سن، نیک سن، متقی سن، پرہیزگار سن۔ قوم انہاں دے نال بڑا پیار کر دی، چونکہ جڑا نیک اللہ دا ولی ہوئے، بزرگ ہوئے، عالم دین ہوئے، یقیناً بات اودے نال انسان دا پیار ہوندا ہے، اودے کولوں بندہ دعا کراندا ہے، انہاں دے کول جا کے بیٹھدا ہے۔ تو حضرت نوح علیہ السلام دی قوم دے جڑے 5 ولی سن نا، ود، سوا، یغوث، یعوق، نصر، اے جدوں فوت ہو گئے، قوم جڑی یہ پریشان رہن لگ گئی، کہن لگے جی انہاں دے نال تے ساڈا پیار بڑا سی، محبت بڑی سی، ایک ہی بن گیا، ایک ایک کر کے سارے فوت ہو گئے، پنجے دے پنجے۔ ابلیس آیا، شیطان آیا، انسانی صورت اندر آگے کہن لگا کی گالے پریشان ہوئے ہو، خیر ہے؟ کہن لگے جی ایڑے ولی سن، یہ دے فوت ہو گئے نے، ساڈا دل نہیں لگدا۔ ابلیس دا طریقہ واردات تے غور کرنا، ابلیس ایسے طرح وار کردا اور انسان شرک والے پاسے لگاندا ہے۔ کہن لگا، ابلیس کہن لگا اے کیڑی گل ہے، جتھے جتھے وہ ولی عبادت کردے سن تسی اوتھے انہاں دی مورتی بنا دیو۔ آج عوام نو، دنیا نو، مسلمانوں نو دھوکھا دیتا جاندا ہے جی اے تے آیت بتاں دے بارے آئی سی، فلانی آیت مورتیاں دے بارے آئی سی۔ میں کہنا او بت کیدے سن؟ یا اللہ دے نبیاں دے سن، یا او بت اللہ دے ولیاں دے سن، تیسرا بت ہے کوئی نہیں۔ حالانکہ جے او مشرکین انہاں پتھراں دی عبادت کردے سن نا تے او پتھراں دے نال کدی استنجا نہ کردے۔ حالانکہ جے او پتھراں دی انی عبادت کردے سن کدی پتھراں دے نال استنجا نہ کردے۔ حالانکہ اودوں کہڑیاں لٹریناں ہوندیاں لوگ یا پتھراں دے نال استنجا کردے، یا گوبر دے نال، یا کسی مٹی دے نال استنجا کر لیندے۔ حالانکہ او انہاں پتھراں دی پوجا نہیں سی کردے، اصل اندر او دے پیچھے کچھ حقائق نے، یا او بت سی اللہ دے ولیاں دے، جس طرح کہ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا جو مکہ فتح ہویا، نبی علیہ السلام دے ہاتھ مبارک اندر چھڑی ہے اور نبی علیہ السلام بیت اللہ اندر چلے گئے۔ حضور علیہ السلام نے وہ سارے بت گرائے اور فرمایا اللہ انہاں تے لعنت پائے۔ انہاں مشرکاں نے ابراہیم علیہ السلام دے بت بنائے، اما حضرت مریم سلام اللہ علیہ دے بت بنائے۔ پتہ چلدا ہے کہ انہاں بتاں دے پیچھے کوئی حقیقت ہے۔ تو خیر ابلیس نے نا انہاں ولیاں دے بت بنا دیتے۔ چلو تسی انہاں ول ویکھدے رہیا کرو، تہاڈا دل لگیا رہے گا۔ جدوں اینی گل ہوئی اللہ نو پیارے ہو گئے، جدوں جڑی قوم سی انہاں نے تے انہاں دی عبادت نہ کیتی۔ جدوں انہاں دی بعد وچ نسل آئی نا، انہاں نے کہا اے بزرگ جڑے نے نا
جڑے ساڈے بزرگاں نے بنائے نے اے بت کسے بڑیاں پہنچیاں ہستیاں دے لگدے نے، لہذا پچھلی نسل نے انہاں دی پوجا کرنی شروع کر دیتی اور انہاں دی عبادت کرنی شروع کر دیتی۔ اتو شرک دی ابتدا ہوئی ہے۔ دسنا یہ چاہنا کہ شرک دی ابتدا ہوئی حضرت نوح علیہ السلام دی قوم تو، جڑے اے 5 ولی سن انہاں نو بول کے انہوں نے پوجنا شروع کر دیتا۔ تے دعا کرو کہ اللہ پاک سانو شرک دی لعنت تو بچا کے رکھے۔ شرک رب نے معاف نہیں کرنا۔ اگے جا کے تانوں میں نوح علیہ السلام دے پتر دا واقعہ بیان کراں گا۔ خیر حضرت نوح علیہ السلام نے ویکھیا اے تے پوجا کرن لگ پے نے۔ حضرت نوح علیہ السلام نے بڑا سمجھایا، قرآن پاک نے ذکر فرمایا ہے وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا وَقَدْ أَضَلُّوا كَثِيرًا وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا ضَلَالًا۔ اللہ پاک نے حضرت نوح علیہ السلام دی زبان مبارک تو فرمایا ہے، حضرت نوح علیہ السلام نے سمجھایا اللہ دے بندیو انہاں دی پوجا نہ کرنا، مشرک نہ بن جانا۔ کہن لگے اپنے رباں نو نہ چھڈیا جائے، اپنے الہاں نو نہ چھڈیا جائے۔ فرمایا وقالوا لا تذرن آلہتکم، انہاں اپنے بتاں نو اپنے رباں نو نہ چھوڑیا جائے، ود سوا یغوث یعوق نصر نہ چھڈیا جائے۔ اللہ پاک نے انہاں ظالماں دا ذکر قرآن پاک اندر بیان فرمایا ہے۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم والا ہے، سنو حضرت نوح علیہ السلام دا تذکرہ بیان کر رہے ہیں۔ لوگوں سورہ ہود پڑھیے، دیگر قرآن پاک دی آیات تے غور فرمائیے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم والا آئے کی فرماندے نے، فرمایا لقد ارسلنا نوحا الی قومہ، حضرت نوح علیہ السلام نو اللہ نے رسول بنا کے قوم والے بھیجے ہے۔ فرمایا فقال یا قوم اعبدوا اللہ، لوگوں لکھ سوا لکھ انبیاء دی جماعت دنیا اندر آئی ہے، لوگوں سارے نبیاں دی کوئی دعوت رہی ہے، آگے سارے نبی ایک کہندے رہنے اعبدوا اللہ، ایک اللہ دی عبادت کرو، ایک اللہ دی، ہر نبی دا یہی دعوت رہی ہے، سارے نبیاں دی ایک دعوت، کہنے لگے عبد اللہ، رب دی عبادت کرو، ما لکم من الہ غیرو، اللہ نو چھڑ کے انہاں نو تسی اپنے مشکل کشا حاجت روا الہ بڑا بیٹھے ہو۔ حضرت نوح علیہ السلام سمجھاندے رہے، فرماندے نے انی اخاف علیکم عذاب یوم عظیم، اے میری قوم والیو میں ڈرنا رب دے عذاب تو، بہت بڑے عذاب تو میں ڈرا رہا ہوں۔ حضرت نوح علیہ السلام نے جدو منع فرمایا، اگلی گل سننا، حضرت نوح علیہ السلام دی قوم دے سردار کہن لگے قال الملأ من قومه انا لنراک فی ضلال مبین، کہن لگے اے نوح جا یار کتے اور پاسے کام کرو جا کے، اسی تے تانوں گمراہ سمجھنے ہیں، نعوذ باللہ۔ کہنے لگے سانوں نہ سمجھاؤ، جاؤ اپنا کام کرو، اسی تانوں گمراہ سمجھنے ہیں۔ قوم حضرت نوح علیہ السلام نو کی کہہ رہی ہے؟ گمراہ۔ جویں ہون بھی کوئی بندہ کسی نو کہے نا یار فلانا کام نہ کر، غلط ہے، اور چل چل کام کر جا کے، تو نواں ہی آ گئے ہیں، ساڑا پیو کردا رہا، ساڑا داتا کردا رہا، ساڑا پردادا کردا رہا، ساڑا فلانا کردا رہا۔ قرآن پاک پڑھ کے ویکھو انہاں لوگاں نو قرآن نے جواب دیتا ہے تسی بھی گمراہ دے تواڈے پیو دادے بھی۔ اے نہیں کہنا چاہیے میرا ابا یہ کام کردا رہا ہے، میرا فلانا یہ کام کردا رہا ہے، نہیں، بلکہ فرمایا حضرت نوح علیہ السلام نے قوم کہن لگی انا لنراک فی ضلال مبین، اسی تو انہوں واضح گمراہ سمجھنے ہیں۔ تے حضرت نوح علیہ السلام بولے فرما لگے قال یا قوم لیس بی ضلالۃ، حضرت نوح علیہ السلام فرما لگے ہو میری قوم والیو میں گمراہ نہیں، بولو میں یار جی اللہ دے نبیاں نو اے نعوذ باللہ کہہ دیتا تے پیچھے پھر کیڑا ہدایت والا ہو گیا ہے؟ اللہ دے نبیاں تو بڑھ کے بھی کوئی ہدایت یافتہ ہویا دنیا اندر۔ فرمایا میری قوم والیو میں گمراہ نہیں،
فرمایا وَلَكِنِّي رَسُولٌ مِّن رَّبِّ الْعَالَمِينَ، اے میری قوم والیو میں رب العالمین دا رسول ہاں، اللہ رب العالمین دا رسول ہاں۔ فرمایا اُبَلِّغُكُمْ رِسَالَاتِ رَبِّي، حضرت نوح علیہ السلام فرمان لگے ہو میری قوم والیو اللہ نے مینوں دنیا در بھیجا ہے تاکہ میں تواڈے تک اللہ دا پیغام پہنچاواں، وَأَنصَحُ لَكُمْ تے تانوں میں نصیحت کراں۔ فرمایا وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ حضرت نوح علیہ السلام فرمان لگے میرا رب جان دے تسی نہیں جان دے، میں رب دا رسول ہاں، میں تو تک نصیحت کر رہے ہاں۔ حضرت نوح علیہ السلام سمجھا دے رہے مگر قوم نہ سمجھی۔ اللہ پاک نے قرآن پاک دی اس آیت دی آخر تے کی فرمایا ہے، کہن لگی قوم بے کے کہن لگی لے تسی تے جویں دے تسی ہو اونج دے ہی اسی ہیں۔ اَوَعَجِبْتُمْ أَنْ جَاءَكُمْ ذِكْرٌ مِّن رَبِّكُمْ عَلَىٰ رَجُلٍ مِّنْكُمْ، قوم کہن لگی تسی ساڈے ورگے انسان ہو جویں دے اسی ہاں اس طرح دے ہی۔ اچھا ہر قوم دا ایک کوئی اعتراض رہا ہے کہ نبی پتہ نہیں ما فوق الفطرت ہوندا ہے کہ نبی ہورے کیویں دا ہوندا ہے، ہونا چاہیے ہون تے ماشاءاللہ لوگوں نوں سمجھ آ گئی ہے نا، توجہ کریا جے نویں جویں ساڈا نویں نویں لوگ کہندے سی بھابی ہرے کیویں دا ہوندا ہے۔ وہ کسے پنڈ نا دو مائیاں لڑ پئیاں، ایک نے کہا تیرے منہ چ بھابی بولو، وہ ایک پنڈ چ بھابی چلا گیا نا، وہ کہن لگے اوئے فلانی جگہ بھابی آیا، وہ ایک مائی کہن لگے مینوں وہا کے لیا بھابی ہوندا کیویں دا ہے، وہ لے گئے اما آئی اچھا یہ تے بندہ ہے، میں سمجھدی ہاں بھابی پتہ نہیں کیویں دا ہوندا ہے، یہ تے بندہ جویں دا اسی ہیں اونج دا ہی تے اے وے، کہن لگے اے تے انسان ہے جویں دا اسی انسان اس طرح دے نوح علیہ السلام انسان نے۔ انہاں دے خیال یہ سی کہ نبی پتہ نہیں ما فوق الفطرت ہوندا ہے، کیویں دا ہوندا ہے، بھائی انسان ہی ہوندے نے۔ حضرت نوح علیہ السلام فرمان لگے میری قوم والیو کیا تسی تعجب کر دے ہو کہ میں تواڈے ورگا ہی انسان ہاں، اور میں لِیُنذِرَکُمْ وَلِتَتَّقُوا وَلَعَلَّکُمْ تُرْحَمُونَ۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے اللہ کو ڈر جاؤ، اللہ نے مینوں تواڈے والے بھیجیا تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم نوں سمجھاندے رہے۔ آئیے ذرا قرآن پاک دا ایک اور مقام بھی سنیے، بلکہ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی قوم نے بھی اس طرح دے سوالات کیتے نے۔ لوگوں اپنے ذہن اندر بات بٹھا لو جڑا اللہ دا نبی ہوندا ہے پوری دیانتداری نال، پوری امانتداری نال، پوری محبت دے نال اپنی امت نو واز کردا ہے، سمجھاندے نے اللہ دے نبی اپنی امتاں نو پوری امانتداری دے نال سبق آ کے سناندے نے۔ جڑا اللہ دسے نبی علیہ السلام اللہ دے نبی اپنی امت نو پوری دیانتداری نال واز نصیحت فرماندے نے۔ آؤ لوگو میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث صحیح مسلم کتاب الحج اندر توجہ نہ سنیا جے، جدوں نبی علیہ السلام نا عرفہ دے میدان چ سی نا تے نبی علیہ السلام نے سارے صحابہ نو اوتھے جڑے موجود سن فرمایا کہ میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا مینوں دسو جے رب میرے بارے تانوں پوچھ لوے تے کی کہو گے؟ نبی علیہ السلام نے صحابہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے اللہ تواڈے بارے ساڈے کولوں پوچھ لوے نا تے اسی کہاں گے اللہ دے نبی نے پوری امانتداری نال ساڈے تک دین پہنچایا ہے۔ اسی کہاں گے اللہ نے یا اللہ پوری دیانتداری نال دین پہنچایا ہے۔ بلکہ ایتھوں تک یہودی تانا دین لگ پے اے مسلمانوں تواڈا نبی کیویں دا نبی ہے؟ تانوں دے پیشاب پخانے دا بھی طریقہ دس دے۔ صحابہ کرام کہن لگے یا رسول اللہ انج یہودی گلاں کردے نے۔ نبی پاک فرماندے نے کیا تسی راضی نہیں ہوندے کہ میں تواڈے تو بڑا مسئلہ بھی نہیں چھپایا تے چھوٹے تو چھوٹا مسئلہ بھی میں تے تانوں پیشاب پخانہ کرن دا بھی طریقہ دسیا۔ سبحان کیسے پیغمبر نے پوری دیانتداری پوری امانتداری نے دین پہنچایا۔ اصحاب رسول کہنے لگے یا رسول اللہ رب نو کہہ دیاں گے یا اللہ تواڈے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ساڈے تک سارا دین پہنچا دیتا،
نبی علیہ السلام نے تو سنیا نا، حضور علیہ السلام نے اپنی انگلی آسمان وال اٹھا کے فرمایا یا اللہ تسی گواہ ہو جاؤ، اے ویلو صحابہ کہہ رہے نے میں تہاڈا سارا دین انہاں تک پہنچا دیتا ہے۔ یہی تے نوح علیہ السلام 950 سال انہاں دے نال کہندے رہے لوگو ایک اللہ دی عبادت کر لو، ایک اللہ دی پوجا فرما کر لو۔ آئیے لوگو قرآن پاک دا دوسرا مقام بھی سنیے، اللہ فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی قوم نو سیدنا نوح علیہ السلام دا تذکرہ سنا دیو۔ حضرت نوح علیہ السلام دا تذکرہ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ، اے میرے نبی جی نہ لوگاں نو مشرکین مکہ نو حضرت نوح علیہ السلام دا ذکر سنا دیو۔ فرمایا اذا قال لقومی یا قومی ان کان کبر علیکم مقامی و تذکیری۔ فرمایا حضرت نوح علیہ السلام توجہ فرمایا جے بڑی پیاری گل ہے، حضرت نوح علیہ السلام اپنی اکھڑ طبیعت قوم دے سامنے کھڑے آ کے فرماندے نے کہن لگے میری قوم والیو جے میرا تانوں کھڑا ہونا پسند نہیں، جے تواڈے سامنے میں کھڑا ہو کے واز نصیحت کرنا نا غور نہ گل سنیا جے تانوں میرا تواڈے سامنے کھڑا ہونا پسند نہیں یا جیڑی تانوں میں نصیحت کرنا تانوں چنگی نہیں لگدی اور اللہ دی آیات پڑھ پڑھ تانوں میں سنانا جے تانوں نہیں نا چنگی لگدی، فرمایا فعل اللہ توکلت، میرا حامی و ناصر اللہ ہے۔ تسی بول کے کہو ساڈا حامی و ناصر۔ بڑی پیاری گل کہی ہے نوح علیہ السلام نے، لے انہوں بھی پلے بن کے لے جا۔ پہلا سبق حضرت نوح علیہ السلام دی زندگی تو اے وے اللہ تے توکل کرے آجے، کسے بندے تے اللہ دے بھروسہ کرے آجے، کسے بندے تے بھروسہ نہ کرے آجے۔ فرمایا فعل اللہ توکلت، میں اللہ تے توکل کر لیا ہے۔ فجمعوا، فرمایا کہ سارے کٹھے ہو جاؤ۔ نوح علیہ السلام دا چیلنج ہے، فرمایا ساری قوم دے سامنے فرمایا کٹھے ہو جاؤ اور ایناں نو جنہاں نو تسی رب تو علاوہ اپنے مشکل کشا بنا کے بیٹھے ہو نا، جنہاں دی پوجا کردے ہو، انہاں نو بھی نار لا لو، سارے رل کے منو ایک سیکنڈ دی بھی مولت نہ دیا جے میرا بگاڑ لو، تسی کی بگاڑ سکتے ہو؟ جیڑا موحد آدمی ہوندہ ہے نا بولو کسی کو ڈردا کتھے یاد آئے مناظر اسلام حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ علیہ کہن لگے ایک دن اسی قبرستان چلے گئے، میں مسواک توڑن لگا، میں نے نال دا منڈا کہن لگا پڑھ دے ہوندے ساں آفا جی نا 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 اتھو نہ توڑے آجے، جے تسی مسواک توڑی تے بابے ہونا تو آڑی لات میں نے تسی ایمانداری نہ دسنا ہے ایک گلہ ہوندیاں نے کہ نہیں ہوندیاں نے نا، آج بھی ہوندیاں نے۔ حافظ صاحب فرمان لگے چونکہ مواحد سن کہن لگے اگے تے میں ایک مسواک توڑنی پورا ڈان توڑ کے دے آج پڑھا بابے ہونا میں نے کچھ کسے میں نے ہاتھ تک نہیں لیا تے جڑا اللہ دا ولی ہوئے اور لتا باوا توڑ دا۔ فرمایا بہترین مومن ہوندہ ہے جدے ہاتھ زبان تو دوجہ محفوظ رہے تے ولی ہوئے تے لوگوں نے لتا توڑے، اے ہو ہی نہیں سکتا۔ جی میں چانگ دے اندر پچھلے دنوں دے اندر پورے گاؤں دے اندر ایک اہل حدیث سی، اتھے مسجد بھی کوئی نہیں، ایک اہل حدیث پورے پنڈ اندر، اتھے میاں بکھا دا دربار سی تے او قاری صاحب نے سمجھانا شروع کر دیتا بھئی نہ ایک کام کرو، ایتھوں تک وہ لوگ آگئے کہن لگے ساڑھے بزرگ دی قبر تے جڑی چادر پئیے انہوں کوئی آگ لا سکدا تے جے انہوں کوئی نہیں ساڑ سکدا تے او دے منن والے انہوں بھی آگ لگ سکدی۔ وہ قاری صاحب فرمان لگے میں دیکھے نے وہ آئے بھی سن کہن لگے کہ اے رب لائے گا، میں کہنے میں لانا آگ، تسی کیویں کہندے ہو انہوں آگ نہیں لگ سکتی، میں لانا آگ۔ کہن لگے جدوں لے آگے چادر آ دیتی نا سارے کٹھے ہو گئے لگے ماچس نہ لاؤن قاری صاحب آگے چادر نو کہن لگے نہیں نہیں ایج نہیں لانی، اپنے رب نو کہہ لا کے وہاوے، اپنے رب نو کہہ لا کے وہاوے، آن دی ریکارڈ ہے بات آج بھی، اپنے رب نو کہے اور مل کے بولو میرے سونے رب کے کوئی بات مشکل نہیں ہے۔ قاری صاحب نے وضو کیتا، 2 رکعتاں پڑھ کے کہن لگے اللہ جے بالدی اگ تو ابراہیم نو بچا سکنا ہے تے اس نو اگ بھی لا سکنا ہے۔ دعا کیتی دھواں نکلن لگ پیا،
अग रब ने ला के रब नूं कदी चैलेंज ना करया जे, कदी भी ये ना कहा जे अपने रब नूं इंज कह दे। अज भी गल्लां हुंदियां ने, अज भी इस तरह दीयां गुफ्तगूआं हुंदियां ने, रब नूं कदी भी चैलेंज ना करना। हजरत नूह अलैहिस्सलाम फरमाते ने मेरी कौम वालो मैं अल्लाह दे तवक्कुल कर लिया, तुसीं सारे मिल के मैनू एक मोहलत भी ना देना, मेरा वगाड़ लो जो तुसीं वगाड़ सकदे हो। हजरत नूह अलैहिस्सलाम ने भरी मजलिस अंदर सारी कौम नू चैलेंज कर दिता है। अगली गल सुनिया जे फ इन तवल्लैतुम फमा सअलतुकुम मिन अजरिन इन अजरिया इल्ला अल्लाह व उमिरतु अन अकूना मिनल मुस्लिमीन। हजरत नूह अलैहिस्सलाम बोले फरमा लगे मैं तुहाडे कोलों पैसे दा मुतालबा नहीं करदा, मेरा अजर मेरे अल्लाह कोल है। फरमाया इन अजरिया इल्ला अल्लाह, मैं तुहाडे कोलों किसे माल दा मुतालबा नहीं करदा, मेरा अल्लाह मैनू अजर देण वाला है। मैं ते तुहाडे तक पैगाम पहुंचा रहा वा, लोगो शिरक ना करना, अल्लाह दी इबादत वाल आ जाओ। आइए जरा तवज्जो फरमाना, कुरान दा एक और मुकाम भी सुनिए। फरमाया वाला कद अरसलना नूहन इला कौमिही इन्नी लकुम नज़ीरुम मुबीन। हजरत नूह अलैहिस्सलाम अपनी कौम वाला ने आगे अपनी कौम नु वाज़ नसीहत फरमा रहे ने। फरमाया अल्लाह ताबुदू इल्लल्लाह, ऐ मेरी कौम वालियो एक अल्लाह दी इबादत करया जे। फरमाया इन्नी अखाफु अलैकुम अज़ाब यौमिन अलीम। लोगो नूह अलैहिस्सलाम अपनी कौम नु बार बार समझा रहे ने, ऐ मेरी कौम वालो मैं उस बड़े अजाब तो डरना, तुहानू डर क्यों नहीं लगदा, मैं तुहानू बचा रहा वा, तुसी क्यों नहीं बच रहे। लोगो फकाल मलाउल्लज़ीन कफरू मिन कौमिही मा नराका इल्ला बशरुम मिसलुना व मा नराका तबाका इल्लल्लज़ीना हुम अराज़िलुना। लोगो कौम वाले सुन के कहने लगे ऐ नबी नूह अलैहिस्सलाम असी तुहानू अपने वर्गा बशर समझने आ ते इह किहड़ी वड्डी गल है। ऐ जिहड़े किसे ना कम दे लोग जिन्हों असीं अपनी पंजाबी ज़बान च कमी नहीं कह दिंदे, इहदी किहड़ी औकात है। ये कहन लगे जी आ जाके इन्ना ही तुहाडा कलमा पढ़िया ना, दसो किसी चौरी ने कलमा पढ़िया तुहाडा। नूह अलैहिस्सलाम नूं कहन लगे किसी सरदार ने तुहाडा कलमा पढ़िया, किसी रुपए पैसे वाले ने तुहाडा कलमा पढ़िया ते विखाओ। जिन्ना लोगों ने कलमा पढ़िया उन्होंने को खान नूं रोटी नहीं, जिन्ना तुहाडा कलमा पढ़िया ले गल करदे जे। पता चलदा इहो जिहियां गल्लां अज दियां नहीं, हज़ारां सदियां साल पहले दियां ने। और याद रखो अल्लाह दे नबियां दा सब तो कलमा पहले पढ़े ही कमजोर लोगों ने, माड़े बंदियां ने सब तो पहले साथ दिता है। अल्लाह पैसा दवे ते कोई किसे किसे नूं पचदा, अल्लाह जानदा जो साडे मुआशरे अंदर है। जे कोई चार पैसे आ जाए बंदे नूं बंदा नहीं समझदा। बल्कि नूह अलैहिस्सलाम नूं कहण लगे इन्हां लोगों ने तुहाडा कलमा पढ़िया जिन्हां दे कोल खाण नूं शै नहीं, पैन नूं कपड़े कोल कोई नहीं, ऐसे कमजोर लोग तुहाडे पीछे लगे फिरदे ने। हालांकि इसे तरह का सवाल मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी मुशरिकीन ने कीते सन। तवज्जो करना, अबू सुफियान रज़ी अल्लाह तआला जे मुसलमान नहीं सी होए, मुसलमान नहीं सी होए। हरकल बादशाह कह लगा अबू सुफियान जी, कह लगे जेड़े मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हां दा कलमा किन्ना लोगों ने पढ़िया है। अबू सुफियान फरमान लगे कमजोर लोगों ने, मिलके बोलो कमजोर। हरकल नूं कहन लगे अबू सुफियान रज़ी अल्लाह तआला कमजोर लोगों ने कलमा पढ़िया है। ते हरकल बादशाह कहन लगा हाँ पहलियां किताबां च लिखिया ही है वे अल्लाह दे नबियां दा सब तो पहले कलमा ही माड़े बंदे पढ़दे ने। ते ये भी निशानी दस दी है वो अल्लाह दे सच्चे रसूल ने, सच्चे रसूल ने, क्योंकि अल्लाह दे नबियां दा कलमा एवं नहीं। इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तकरीबन 40 साल के 50 साल पहले अमीर लोगों के नालों गरीब पहले जन्नत में जाएंगे। इसका मतलब यह नहीं कि अमीर लोग जन्नत नहीं जाना, क्योंकि पैसा रब दवे राह राह लोग थोड़े रहिंदे ने, ज्यादा बिगड़ जाते हैं।
माड़े बंदे हर वक्त अल्लाह नू याद करते रहंदे फरमाया इन्ने साल पहले वो रब दी जन्नत दे मालिक बन जाणगे। पता चलता है इस सबक तो कि नबियां दा कलमा पढ़ने वाले कमजोर लोग हुंदे ने। कमजोर सब तो पहले यही लोग कलमा पढ़ते ने। आइए लोगों जो उन्होंने लोगों ने सैयदना नूह अलैहिस्सलाम नूं माड़िया लोकां दा ताना दिता। हजरत नूह अलैहिस्सलाम फरमाते ने व या कौमी ला असअलुकुम अलैहि मालन। अल्लाह जानदा है बड़ी प्यारी गल कीती नूह अलैहिस्सलाम ने। फरमान लगे मेरी कौम वालियो मैं तुहाडे कोलों पैसे नहीं मंगदा, ऐ मेरी कौम वालियो मैं तुहाडे कोलों खाना नहीं मंगदा, ऐ मेरी कौम वालियो तुहाडे कोलों दौलत नहीं मंगदा। फरमाया व या कौमी ला असअलुकुम अलैहि मालन, मैं तुहानू रब दी तौहीद सुना रहा वां, मैं अल्लाह मैं तुहाडे कोलों पैसे दा मुतालबा नहीं कर रहा। फरमाया इन अजरिया इल्ला अल्लाह, फरमान लगे मेरा अजर अल्लाह कोले, मेरा अजर बोलो मेरा अजर अल्लाह दे कोल है। फरमाया वमा अना बितारिदिल लज़ीना आमनो। हजरत नूह अलैहिस्सलाम फरमाते ने मैं इन्हां कलमा पढ़ने वाले माड़े बंदियां नूं अपने कोलों क्यों दूर करा। तुहानूं पता है एक हदीस मुबारक दे तवज्जो ना गौर करिया जे। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक दिन मुशरिकीन ने मक्का सरदारां ने मक्का बैठे हुए ने। हजरत नबी अलैहिस्सलातु सलाम उन्होंने वाद नसीहत फरमा रहे ने। इधर जनाब हज़रत अब्दुल्ला इब्ने मखतूम रज़ी अल्लाह तआला अन्हु आ गए। ये लोग चूंकि मुशरिकीन ने मक्का इन्हां लोगों को बुरा समझते सन, कहन लगे माड़े बंदे कमी लोग साडे लागे बैठ ते ये हो ही नहीं सकता। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अब्दुल्ला दे चेहरे वाल वेख के नबी अलैहिस्सलाम दी पछानी ते बल पै गए। अल्लाह पाक ने फौरी जबरील नूं भेजिया। फरमाया मेरे जबरील इमामे कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तक मेरा पैगाम पहुंचाया। फरमाया महबूबा ये लोग तुहाडे पास ते मारा खाण वाले, ये तुहाडे वास्ते अपने घर छड्डण वाले। महबूब जी माड़े लोग तुहाडे वास्ते बीवी बच्चे छड्डण वाले। महबूबा इन्हां लोगां वल्लों वेख के अपने मत्थे ते वल पा ले जे मैनूं रब नूं गवारा नहीं, मैं बर्दाश्त नहीं करदा। आबसा व तवल्ला अन जाअहुल आमा। लोगों अल्लाह करीम ने नाज़िल फरमा दित्तियां ने। फरमाया महबूब जी इन्हां मुशरिकीन ने सरदारां ने मक्का ने कलमा नहीं पढ़ना जानते ने जान, मगर ए माड़ियां बंदियां नूं तुसीं अपने कोलों दूर ना करिया जे। हजरत नूह अलैहिस्सलाम ने यो फरमाया। फरमाया कि ऐ मेरी कौम वालिओ तुसीं मैनूं माड़े लोगां दा ताना देंदे हो, कमजोर लोगां दा ताना देंदे हो। हजरत नूह अलैहिस्सलाम अल्लाह दे नबी फरमांदे ने फरमाया इन्हां माड़िया मैं अपने कोलों लैदा नहीं करना। फरमाया मुलाकु रब्बिहिम, फरमाया इन्नहुम मुलाकु रब्बिहिम, ए माड़े लोग ने अल्लाह ना मुलाकात दा शौक रखदे ने। फरमाया वलाकिन्नी अराकुम कौमन यजहलून। हजरत नूह अलैहिस्सलाम फरमांदे ने तुसी जाहल हो राय रास्ते आ जाओ। हजरत नूह अलैहिस्सलाम ने कमजोर लोगों का जनाब साथ दिता है। आइए लोग एक होर बात ते तवज्जो फरमाया जे। सैयदना नूह अलैहिस्सलाम समझांदियां किन्ने साल गुजर गए। हजरत नूह अलैहिस्सलाम दा कौम मजाक उड़ान लग गई। क्योंकि हजरत नूह अलैहिस्सलाम तो जो फरमाया जे। हजरत नूह अलैहिस्सलाम ने कहना डर जाओ अल्लाह दे कहर तो डर जाओ, अल्लाह दे अजाब तो डर जाओ। एक दिन नूह अलैहिस्सलाम नूं कौम कहन लगी प्यारे नूं गल है तेरे नाल साडी लड़ाई नूं किन्ना चेरी गुजर गया। बल्कि इथों तक मुर्रखीन ने लिखा कि 9 नस्लां ने नूह अलैहिस्सलाम नूं मारिया। 9 पीढ़ियां हजरत, क्योंकि 1400 साल से आपकी उम्र सी। 9 पीढ़ियां गुजर गई नूह अलैहिस्सलाम नूं मार खांदियां। बल्कि लिखण वाले इत्थों तक लिखा नूह अलैहिस्सलाम दी हड्डी कोई भी सलामत होएगी, पत्थर वज के हड्डियां टुटदियां रहियां, मांस फटदे रहे, खूनो खून हजरत नूह अलैहिस्सलाम रहिंदे। तुहानूं पता जिथे बंदे नूं सट लगी होवे ना कुदरती फितरत बाद उत्थे ही दोबारा लगदी है। तुहानूं पता जिथे सट लगी होवे दोबारा फिर उत्थे लगे किन्ना दुख हुंदा है, किन्नी दर्द हुंदी है। ते हजरत नूह अलैहिस्सलाम दा खून ही वगदा रहिंदा सी। जदों भी लोगों को आके तौहीद की दावत देनी पत्थर वजने शुरू हो जाते। जदों भी आके कहना एक अल्लाह की इबादत करो नूह अलैहिस्सलाम नूं गालां कड्ढण लग जाते।
جدوں بھی کہنا ایک رب دے در تے آ جاؤ تے نوح علیہ السلام نو پتھر وجنے شروع ہو جاندے. حضرت نوح علیہ السلام دا لہو وگدا رہندا سی, پورے جسم تے لہو لہان تے زخم ہی زخم. کہن لگے نوح گل اے ہے ساڈے نال تینوں لڑدیا کنا چیری ہو گیا, اسی تہاڈے نال لڑنے آ تسی ساڈے نال لڑدے ہو. تے جڑا رو رو تسی کہندے ہو نا رب دا عذاب رب دا عذاب رب دا عذاب, کتھے رب دا عذاب؟ کیسی اکھڑ طبیعت قوم, کتھے رب دا عذاب لے آؤ. قوم کہنے لگی جیدہ تسی وعدہ کر دے ہو لے آؤ, کتھے رب دا عذاب ہے. نوح علیہ السلام فرمان لگے او نا بچ جاؤ. کہنے لگے کوئی نہیں لے آؤ, کتھے عذاب, نبڑ لیں گے تواڈے عذاب نال بھی. جدوں رب دا عذاب ہوندا ہے ادوں پھر اللہ دی پناہ دعا کرو اللہ سانو بچا کے رکھے. آپ پیچھے بالا کوٹ زلزلہ نہیں سی آیا, رب نے پورے پنڈ دے پنڈ سونامی جو سیلاب آیا دی سونامی طوفان آیا پنڈ دے پنڈ رب نے روڑ دیتے لبے ہی نہیں کتے گئے. کیوں رب دے جناب چیلنج کر دیو عذاباں نو؟ جویں اج بھی ساڈے کئی بھولے پالے مسلمان اس غفلت دا شکار ہو جاندے نے, اے جگ ڈٹھا اے جگ مٹھا, اگلا کہہ ڈٹھا پتہ لگے گا جدوں جائیں گا. کدی بھی توبہ دی امید رکھ کے گناہ نہ کرے. آج کئی لوگ کہہ چھڑ دے نا کوئی نہیں اللہ کو معافی مانگ لیں گے, کڈا وڈا شیطان دا حرب ہے. کہنے لگے نوح علیہ السلام نو لے آؤ, کتھے تہاڈا عذاب, ایتھوں گل سنن والی جے. نوح علیہ السلام فرمان لگے قال انما یاتکم بہ اللہ ان شاء, فرمایا اللہ چاہے تے اللہ عذاب نازل کر سکتا ہے مگر بچ جو اللہ دے عذاباں تو. حضرت نوح علیہ السلام فرماندے نے حالانکہ قرآن پاک دی اس آیت تو واضح ہوندا ہے کسے نبی دے اختیار اندر نہیں عذاب لے آنا, جدوں میرا اللہ چاہے ادوں ہی عذاب آیا کردا ہے. آئیے لوگوں توجہ فرمایا جو میں پیغام دینا چاہنا وا, اس طرح دی بات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح البخاری اندر موجود ہے. اس طرح دی بات نبی علیہ السلام دے نال بھی مشرکین مکہ نے کیتی ہے. میں وہ حدیث سنا کے اشارہ کر دینا چاہنا وا, لوگوں جدو ابو جال وغیرہ بیت اللہ ہے, بیت اللہ دے غلاف نو پکڑ کے کہن لگا اللہ جے تیرا نبی سچا ہے تے پتھراں دی بارش کر کے سانو تباہ و برباد کر دے. کہن لگا اللہ جے تیرا نبی سچا ہے تے ساڑے دے پتھراں دی بارش کر دے. حالانکہ مشرک نو چاہیدا سی کہنا اللہ جے تیرا نبی سچا ہے تے سانو کلمہ پڑھن دی توفیق دے دے, مگر مشرک اندر عقل نہیں ہوندی. یہی گل نوح علیہ السلام دی قوم کر رہی ہے, یہی ہر امت آ کے نبیاں نو کہہ رہی ہے لے آؤ کتھے تہاڈا عذاب ہے. آئیے توجہ فرماؤ جو میں پیغام دینا چاہنا وا. حضرت نوح علیہ السلام دے کولوں مطالبہ کر رہے نے, حضرت نوح علیہ السلام دے نال مطالبہ کر رہے نے. آئیے سورہ ہود پڑھی, اللہ کریم نے تفصیل دے نال بات بیان فرمائی ہے. لوگوں کدی بھی اللہ دے عذاباں دا جناب مطالبہ نہ کرے. آ جائے حضرت نوح علیہ السلام دی قوم کہن لگی لے آؤ کتھے عذاب, تو نوح علیہ السلام دی زبان مبارک چوں نہ بد دعا نکل گئی. دعا کرو اللہ بد دعا تو بچا کے رکھے. اس طرح دی نا الفاظ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, بلکہ میں نا نبی پاک دا ذکر نال تا کرنا وا تاکہ اللہ جاندا ہے اللہ دے نبیاں دی سیرت ہی سانو امام کائنات نے دسی. اس قوم دا اس قوم دا میں ٹچ تاں دے رہا تاکہ تانوں بات سمجھ لگ دی جائے. جڑے مطالبے انہاں کیتے وہی مطالبے میرے پیغمبر دی امت کر رہی ہے. نوح علیہ السلام دے کولوں مطالبہ کر رہے, بد دعا نکل گئی. ایک دن نہ صحیح مسلم دی روایت سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دعوت تے گئے, ایک بندہ نہ کھبے ہاتھ نال کھا رہا سی. نبی علیہ السلام نے فرمایا کھبے ہاتھ نال نہ کھا, کہنے لگا میں ادھے نال ہی کھانا. حالانکہ نبی پاک نے فرمایا کھبے ہاتھ نال شیطان کھاندا تے کھبے ہاتھ نال شیطان پیندا ہے. ہون دے فیشن بن گیا نا, کسے بندے نو سمجھا کے ویکھ لو نا یہ کتھوں آیا, یہ امریکہ سے پڑھ کے آیا, اتنی ڈگری ہیں اس کی. ہاں جی کھبے ہاتھ نہ کھائے گا کھبے ہاتھ نہ پیے گا. ہاں جی فیشن بن گیا, سگرٹ سجے ہاتھ وچ تے چاہ دا کپ
بولو ابے اچ پانی دا گلاس کبے اچ کھانا کبے ہاتھ نہ نبی پاک نے واضح فرمایا شیطان کھاندا ہے شیطان پیندا ہے میں دعا کرن لگا جی اللہ سانو بچا کے رکھے نبی علیہ السلام فرمان لگے بھی کھبے ہاتھ نال نہ کھا کہنے لگا جی میں نہیں کھانا نبی پاک دی زبان مبارک چو الفاظ نکل گئے اللہ دی قسم انبیاء دی نکلی دعا ہوئے بد دعا ہوئے رب کدی موڑ دا نبی علیہ السلام نے کی فرمایا نبی علیہ فرمایا جا ساری زندگی دے نال ہی کھاویں حدیث مسلم دی ہے انی گل کہن دی دیر جی سجے ہاتھ رب نے فالج کر کے ہمیشہ واسطے ختم کر دیا ہمیشہ واسطے ختم ہو گیا ساری زندگی سجا ہاتھ اپنے منہ تک نہیں لے جا سکیا حضرت نوح علیہ السلام فرمان دے وقال نوح ربی لا تذرنی حضرت نوح علیہ السلام فرمان دے نے اے میرے اللہ اے عذاب دا مطالبہ کر رہے نے اللہ اس رب نے فرمایا اپنی زمین تے اللہ کسے کافر دا گھر باقی نہ بچے اللہ انہاں سارے نو تباہ و برباد کر دے اگر اللہ انہاں دا گھر باقی بچ گیا کوئی مشرک بچ گیا بعد وچ انہاں دی نسل بھی یہی کام کرے گی حضرت نوح علیہ السلام دی زبان چ الفاظ نکل گئے اے میرے اللہ سارے نو تباہ و برباد کر دے اللہ سونیا کوئی بھی کافراں دا گھر زمین تے باقی نہیں بچنا چاہیے حضرت نوح علیہ السلام رب نو رہنے میں قال ربی انی دعوت قومی لیلا و نہارا اے میرے اللہ میں دن بھی تیری توحید بیان کیتی ہے اللہ میں رات بھی تیری توحید بیان کیتی ہے فلم یزدہم دعا الا فرارا اللہ جدو بھی انہوں نے میں گل سنانا واللہ کے نس پہندے نے وَإِنِّي كُلَّمَا دَعُوتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ فرمایا کہ جدو بھی میں انہوں واز کرنا اپنی انگلاں اپنے کنا اندر لے لیندے نے اس طرح کان بند کر لیندے نے میری گل نہیں سن دے حضرت نوح علیہ السلام رب نو کہہ رہے نے اللہ 950 سال ہو گیا سمجھاندیاں مگر اپنی انگلاں اپنے کنا دے اندر لے لیندے نے تے مینوں ویکھ کے اپنا منہ چھپا لیندے نے میری شکل بھی ویکھنا گوارا نہیں کر دے اللہ میں تریا انہاں وائے اپنا منہ پرے کر لیندے نے حالانکہ روئے زمین تے اللہ دے نبیاں دیاں شکلاں صورتاں ساری کائنات نالوں سونیاں ہوندیاں نے حضرت نوح علیہ السلام کہندے نے میرے اللہ جدوں میں اونا وائے اپنے اکھاں کے کپڑا کر لیندے نے میری شکل نہیں ویکھ کے راضی اللہ جدوں میں انہاں نوں واز کرنا وا اپنی انگلاں اپنے کنا اندر لے لیندے نے اللہ سونیا میں دکھ دے نال کہہ رہا وا اللہ جی 950 سال ہو گئے سمجھان دے ہاں اے میرے اللہ روئے زمین تے کوئی نہ دا گھر باقی نہ بچے حضرت نوح علیہ السلام نے بددعا فرمائی رب قبول فرما لئیے فرمایا کہ اے میرے نبی نوح جی میرے اللہ جی فرمایا کشتی بنا لو پتہ چلدا ہے سب تو پہلے کشتی کیڑے نبی نے بنائی نوح علیہ السلام نے ہمیں کشتی بنا لو میری اکھاں دے سامنے اور رب کریم دا غصہ ویکھیا جے فرمایا ولا تخاطبنی فی الذین ظلموا انہم مغرقون اے میرے نوح تسی مینوں کہہ دتا نے انہاں نوں تباہ و برباد کر دیو اے میرے نوح میں تہاڈی اجازت منگ رہا سا میں وینا سا تہاڈا صبر کنا ہے میں نے تہاڈی زبان چ الفاظ ٹیک رہا سا 950 سال ہو گئے حضرت نوح علیہ السلام نے 950 سال پتھر کھا کے کدی بھی اے نہیں کیا قوم والے مینوں پتھر نہ مارو حضرت نوح علیہ السلام نے 950 سال گالاں کھادیاں ایک دن بھی حضرت نوح علیہ السلام نے اے نہیں فرمایا اور قوم والے مینوں گالاں نہ کڈیا جے قوم والے مینوں کچھ نہ کیا جے 950 سال ایدے ایک دن بھی کسی دی گال برداشت نہیں کر دے 950 سال حضرت نوح علیہ السلام نے پتھر کھا دے وَلَا تُخَاطِبْنِي فرمایا میرے نوح کشتی بناؤ کشتی وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا تے ایک گال اپنے ذہن چ رکھ لو ہن کتے دعا نہ کرے جے میں نہ سارے نو گرک کر کے رکھ دیاں گا کیونکہ تے تواڈے دل چ رحم نہ آ جائے عذاب دیکھ کے اور میں میرے کو کسے قسم دا سوال نہ کرے آجے تو آڑی بددعا قبول ہو گئی ہے حضرت نوح علیہ السلام کشتی بنا رہے نے قوم والے آندے نے
قوم والے آ کے مذاق کرتے بابا اے کی بابا کی نوح علیہ السلام فرما لے کشتی اگوں ہسن میں نہیں کہہ رہا قرآن پڑھ کے ویکھو اگوں مذاق کر بابا پانی ہے نہیں کشتی کسے چلاؤ گے ہس دے مذاق کر دے تمسخ کر دے نوح علیہ السلام فرما لگے اج تسی میرے تے ہس دے ہو نا کل جدو رب دا عذاب آئے گا اسی تہاڈا وے وے کے ہساں گے فکر نہ کرو ڈر جو رب دے عذاب تو حتی اذا جاء امرنا ایک دن حضرت نوح علیہ السلام روٹیاں لوان واسطے تندور تے گئے تندور والی مائی کہن لگی اے نبی نو چلو اے دے سارے جھوٹے سی تسی بھی جھوٹ بولن لگ پئے ہو تو انت نہیں جھوٹ بولنا چاہیے تسی جو روز روز کہندے ہو عذاب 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 کتھے عذاب او لڑا تندور سی نا تندور سی فرمایا حتی اذا جاء امرنا وفارت تنور تندور دے وچوں رب نے پانی کڈ دتے ابلن لگ پیا فرمایا کل احمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلِ فرمایا میرے نوح جی ہر جانور دا جوڑا جوڑا اپنی کشتی چ بٹھا لو ہر جوڑا جوڑا جانور دا اپنی کشتی چ بٹھا لو تے جڑے 82-83 بندے نے انہاں نوں بھی اپنی کشتی چ بٹھا لو تہاڈی دعا رب قبول کر لئیے انہاں نوں رب بچا لے گا باقی سارے نوں رب غرق کر دے گا حضرت نوح علیہ السلام دی قوم تے عذاب آ گیا ہے حضرت نوح علیہ السلام نے فرمایا وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم حضرت نوح علیہ السلام فرماندے نے کشتی وچ بیٹھ جاؤ میرے منن والےو اج کشتی وچ بیٹھ جاؤ کشتی چلے گی بھی اللہ دے حکم دے نال تے رکے گی بھی اللہ دے ویکھو میرے نبی نوح دا عقیدہ علیہ السلام کدی بھی یہ نہیں کہنا فلانی شے میں بنائی میں بڑا کاریگر ہاں کوئی شے بنا لو کہو میرے رب دا فضل ہے مل کے بولو میرے رب دا فضل ہے حضرت نوح علیہ السلام نے نہیں کہا کشتی میں بنائی ہے لہذا ہن میری مرضی نہ چلے گی میری مرضی نہ رکے گی فرمایا نہیں بسم اللہ مجریہا ومرساہا آج کشتی بھی اللہ دے حکم نہ چلے گی تے او دے حکم دے نال ہی رکے گی حضرت نوح علیہ السلام دی قوم تے عذاب آ گیا ہے لوگوں زمین چو بھی پانی آسمان تو بھی پانی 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 ہو گیا ہر پاس ہے حضرت نوح علیہ السلام دی کشتی اندر حضرت نوح علیہ السلام تے منن والے تے سارے جانوراں دا جوڑا جوڑا کشتی اندر بہ گیا بلکہ حضرت نوح علیہ السلام نے جو کشتی بنائی نا تے انہاں نے کشتی دی انی توہین کی تھی انہاں نے کشتی دے وچ ہی پخانہ کرنا شروع کر دیتا دیکھو نا دشمنی دی حد انہوں نے نا نوح علیہ السلام دی کشتی ہگ ہگ پر چھڑی ایک دن نا نوح علیہ السلام کہہ لگے اللہ ویکھ کی حال کر دیتا ہے میری کشتی دا فرمایا نوح پیغمبر پریشان نہیں ہونا ایسا علاج کراں گا دنیا کائنات یاد رکھے گی جدو انہوں نے ہگ ہگ کشتی بھر دیتی نا گل سننے والی جدو پخانہ کر کر کے بھر دیتی نا عرش ہے انہوں نے رب نے خارش دی بیماری پا دیتی کھرک کھرک کے مر گئے سیر چجوں جسم کھرک کھرک کے تباہی پھر گئی انہوں نے ایک بڑھا بابا سیانا نکلیا کہنے لگا میں ہونی ہے کہنے لگا میں پیشاب کر کے آیا نوح علیہ السلام دی کشتی وچ انہوں پخانہ آیا سی وہ کشتی دے اتے بہ کے نہ لگا پخانہ کرنا پیر پھسلیا تے دڑم وچ جتھے جتھے انہوں پخانہ لگا نا اتھوں تو خارش ہے انہیں کیا واہ وی کیا بات مر گیا کھرک کھرک کے دوائی تے لب گئی بہترین انہوں جتھے جتھے لگا نا وہ دی کھرک کٹ گئی انہیں کہا اچھا لے بھی بڑا بہترین لائی لبا انہیں اپنے ہاتھ نہ پڑھ کے پورے جسم تے مل لے منہ تے بھی کنا چ بھی پورے جسم تے ہاتھ بھی انہاں دا پخانہ بھی انہاں دا جسم بھی انہاں دا اینوں رب کہندے نے
کرو میرے پیغمبر نوح علیہ السلام دی کشتی دی اور توہین. جدوں نے سارے جن مل مل لے آنا چنگی طرح مسالہ قوم والوں کہنا قوم والے بھجے آؤ. قوم بھجی آئی کھرو کھرو کے مری ہوئی سی اگے. انہوں نے کہا بابا جی کی ہویا بڑے میاں کیا بات ہوئی کیا بات ہوئی. انہوں نے کہا بھی کھرو کھرو مر گئے ہو مینوں دوائی لب گئی. انہوں نے کہا بابا کیڑی. انہوں نے کہا کشتی دے وچ پئی ہے. انہوں نے کہا بابا یہ تو ساڈا پخانہ ہے گند ہے. فرمایا ویکھ لو میں جتھے اتھے لائی مینوں تے ہٹ گئی ہے بس کہن دی دے ساڈی کیونکہ وام ایندی ہے جدھر لا لو بس ادھر ہی ٹر پوندی. بس پھر کشتی ہو گئی ویلی. انہاں پھڑ پھڑ پورے جسم تے مل ملے آ جناب پورے جسم پوری قوم اللہ جڑا چاندی دے برتن پر پر کے لے گئے. ساڈیاں گھر دیاں نوں خرک پی گئی چلو بھی مرن گی. جدو کشتی ہو گئی نا ویلی سارا رب نے مسالہ مکا دتا. فرمایا میرے نبی نوح ہون دس اینوں کہندے نے رب علاج کیتا کہ نہیں انہاں دا. میں تے حضرت نوح علیہ السلام دی قوم تے آ گیا ذات. توجہ حضرت نوح علیہ السلام فرماندے نے یا بنی ارکب معنا. ایسا جناب طوفان آ گیا پانی پانی ہو گیا. حضرت نوح علیہ السلام فرماتے نے قوم پر غرق ہو رہی ہے. فرمایا اپنے بیٹے نو ویکھ کے باپ سی محبت اندر آ گیا. فرمایا یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین. اے میرے پترا آ جا انہاں کافراں چوں نہ ہووی میرے نال آ جا کلمہ پڑھ کے میرے نال مل جا. لوگوں مشرک سی بیٹا نوح علیہ السلام دا مگر کلمہ نہیں پڑھیا. تو آنا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. انجنہ کیا کر ادرت میرے نبی نوح دی نظر ہے تے بچہ سامنے گرک ہو رہا. رب دسنا چاہتا بیٹا نبی دا ہوئے اگر کلمہ نہیں پڑھیا تے میں انہوں معاف نہیں کراں گا. اگر نبی لیسن اگر نبی دا باپ بھی کیوں نہ ہوئے اگر نبی دی بیوی کیوں نہ ہوئے اگر نبی دا باپ کیوں نہ ہوئے جے کلمہ نہیں پڑھیا تے میں کوئی نہیں چھڑنا. حضرت نوح علیہ السلام نے جو دعوت دیتی ہے کہنا قال سآوی الی جبل یعصمنی من الماء. اے ابا جی کہو جیاں گلاں کر دے ہو کشتیاں ڈوب جایا کر دیاں نے میں پہاڑی دے چڑھ جاواں گا پانی پہاڑی تک نہیں آئے گا. قال لا عاصم اليوم من امر اللہ. حضرت نوح علیہ السلام فرماندے نے میرے پترا کہو جیاں گلاں کرنا ہے اج اللہ نے بچانا ہے جدے تے اللہ دا کرم ہوئے گا. لوگوں مشرک ظاہری اسباب تے غور کر رہے ہیں. حضرت نوح علیہ السلام فرماندے نے اگر میرا اللہ جنوں چاہے گا بچائے گا. پترا آجا اللہ من رحمہ وقال بینہم الموج فکان من المغرقین. لوگو اللہ پاک نے غرق کر کے رکھ دیتا ہے. حضرت نوح علیہ السلام دی محبت جوش اندر آئی ہے. حضرت نوح علیہ السلام نے دعا فرما دیتی ہے. فرمایا ونادى نوح ربه فقال ربی ان ابنی من اہلی. اے میرے اللہ تیرا وعدہ سچا ہو گیا میرا پتر غرق ہو رہا. حضرت نوح علیہ السلام نے دعا فرمائی ہے. فرمایا ونادى نوح ربه. حضرت نوح علیہ السلام نے اللہ پاک کے دعا فرما دیتی ہے. فقال ربی میں ربی ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین. اے میرے اللہ تیرا وعدہ سچا ہو گیا ہے. اے میرے اللہ میرا اہل میرا بیٹا غرق ہو رہا تباہ و برباد ہو رہا. فرمایا قال یا نوح انه ليس من اہلک. اے میرے پیارے نوح تہاڈا بیٹا نہیں اللہ جی میرا بیٹا ہے. اللہ میرے گھر پیدا ہویا میری بیوی دا دودھ پیندا رہا ہے تسی کیویں کہہ رہے ہو میرا بیٹا نہیں. حضرت نوح علیہ السلام نو اللہ فرماندے نے اے میرے پیارے نوح تہاڈا بیٹا تواڈے اہل دے اندروں نہیں. اللہ جی کیویں فرمایا تہاڈا عقیدہ ہو رہے تواڈے پتر دا عقیدہ ہو رہے تہاڈا عقیدہ ہو رہے تواڈے پتر دا عقیدہ ہو رہے تسی ایک اللہ ول بلان والے ہو. لوگوں میں گل مکدی مکان لگے آ جائے اللہ کریم دا غصہ ویکھے آ جائے. فرمایا پیارے نوح میں تواڈی اہل دے وچوں نو ختم فرما دیتا ہے. فرمایا مینوں کیویں معاف کراں فرمایا مینوں کیویں معاف کراں نے مینوں چھڈ کے ہور داتے بنا لے مینوں کیویں معاف کراں مینوں چھڈ کے نے ہور کئی رب بنا لے سن مینوں کیویں معاف کراں میں معاف نہیں کرنا. فرمایا انہ عمل غیر صالح. فرمایا پیارے نوح دے عمل چنگے نہیں. آئیے لوگوں توجہ فرمایا جے اگلی گل سن کے تڑپ جایا جے. فرمایا ولا فلا تسألنی
मा लैसा लका बिही इल्मुन इन्नी आइज़ुका अन तकूना मिनल जाहिलीन। ऐ मेरे नूह जी अल्लाह दी कसम है जे मैं इस आयत दा तर्जमा लफ्जी कर जा पूरे पिंड अंदर अग लग जाए कि बिलाल मदनी तर्जमा केड़ा कर गया। अल्लाह दी जे कसम है जे मैं एपदा इस आयत दा लफ्जी तर्जमा कर दिया पूरे पिंड दे बेटे गुस्ताखी दा फतवा लग जाए। अल्लाह जानदा नहीं यकीन आंदा सूरे हूद पढ़ लिया जे अल्लाह करीम ने इतने सख्त अल्फाज बोले अपने नबी दे बारे तुसी इस मुशरक दे वास्ते दुआ क्यों कीती है। अल्लाह जानदा मैं ऐसा तर्जमा कर दिया जेड़ा सारे नु पच जाए। फरमाया फला तसअलनी मा लैसा लका बिही इल्मुन। फरमाया मेरे नबी नु आई तो बात तुसी ओ सवाल नहीं करना जेदा तानू इल्म नहीं। अगर करोगे फरमाया इन्नी आइज़ुका अन तकूना मिनल जाहिलीन। फरमाया मैं तुहाडे कोलों नबूवत वापस ले लवांगा मैं नबूवत वापस ले लवांगा। आज तो बाद तुसी ऐसा सवाल कीता जिहदे को तुहाडा इल्म नहीं। हजरत नूह अलैहिस्सलाम बड़ा रोए अल्लाह कोलों माफिया मंगदे रहे। अल्लाह दी कसम रब करीम ने हजरत नूह अलैहिस्सलाम दे पुत्र नु गरक कर दिता है। लोगों जदों सारे तबाह बर्बाद हो गए हजरत नूह अलैहिस्सलाम दी कश्ती जूदी पहाड़ ते जाके ठहर गई है। अल्लाह फरमांदे वक़ील या अर्ज़ो अबलई माअकी। फरमाया कि ऐ ज़मीने पानी नु चूस ले पानी नु। ऐ आसमान बस ठहर जा। पानी नु क्या तू जमीन नु क्या तू पानी चूस ले। अल्लाह फरमांदे ने कौम सारी नु मैं तबाह हो। सारे वाकया दे विचों जिहड़ी बात समझ आई है अल्लाह जानदा नूह अलैहिस्सलाम ने सारी जिंदगी इको ही दर्स दिता है ला इलाहा। आखिरी बात करिए बात खत्म करिए। हजरत नूह अलैहिस्सलाम दी वफात का जो वक्त आया ना करीब पहुंचा आपने अपने बेटे को बुलाया। नूह अलैहिस्सलाम ने अपने पुत्र को बुलाया। मुस्नद अहमद की रवायत है नूह अलैहिस्सलाम ने अपने पुत्र को बुलाया कह लगे पुत्रा ला इलाहा इल्लल्लाह ऐ कलमा कदी भी ना छड्डी। फरमाया ला इलाहा इल्लल्लाह एक पलड़े अंदर सत्ता जमीने ते सत्ता आसमान एक पलड़े अंदर जिदों रब इन्हां नूं तोलेगा ला इलाहा इल्लल्लाह दा कलमा भारी हो जाएगा भारा हो जाएगा। यार दुआ क्यों नहीं कर लेंदे अल्लाह मरदियां वक्त ला इलाहा इल्लल्लाह जुबान तो जारी फरमा दे। एक और आप दुआ कर लीए तुसीं घट बोलदे हो हरे की होया तुहानूं सर्दी लगदी है दुआ करो अल्लाह खात्मा ईमान ते फरमा दे। मन काना आखिरु कलामिही ला इलाहा इल्लल्लाह दखलल जन्ना। हजूर फरमाते ने जिहदी जुबान चो मरदियां मरदियां निकल गया रब्बा तेरे अलावा कोई नहीं छोटे छोटे गुनाह रब ने वैसे ही माफ कर देने ने। इधरों तुहाड़ियां अखां बाद विच बंद होणियां ने फरिश्ता सर्टिफिकेट जन्नत दा लैके पहले ही आ जाएगा। फरमाया पुत्रा ला इलाहा इल्लल्लाह ना छड्डी। सत्ते जमीना सत्ते आसमान एक पलड़े अंदर ला इलाहा इल्लल्लाह पलड़ा भारी कौन कह रहा है। नूह अलैहिस्सलाम अपने पुत्र नु वसीयत कर रहे ने वफात दे वक्त। अगली गल सुनिया जे नूह अलैहिस्सलाम फरमान लगे सुबहानल्लाहि व बिहम्दे। पढ़ लो सुबहानल्लाहि व बि सारे मिलके पढ़ लो सुबहानल्लाहि व बिहम्दिही। नूह अलैहिस्सलाम फरमान लगे पुत्रा ऐ पढ़िया कर जेड़ा बंदा इनू पढ़दा अल्लाह रिज़्क़े हलाल दे दरवाजे खोल देंदा है। असी परेशान रहने ना रिज़्क़ दे बारे ए कुलिया ज़हन च रख के लै जाओ। ये कौन हज़रत नूह अलैहिस्सलाम कहंदे पैण नूह अलैहिस्सलाम सुबहानल्लाहि व बिहम्दिही। पर मैं पुत्रा कसरत दे नाल पढ़िया कर अल्लाह इहदी वजह नाल रिज़्क़ दे दरवाजे खोल देंदा है। ते हज़रत नूह अलैहिस्सलाम ने आखिरी नसीहत अपने पुत्र नूं फरमाई पुत्र तकब्बुर ना करी तकब्बुर